لم يكن له ولي من الذل فكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فجاءت إحداهما تمشي على استحياء قال النبي صلى الله عليه وسلم الحياء من الإيمان. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیوں بزرگوں احترام دلائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، پریشان نہیں ہونا جڑے تسی دوست احباب حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب حافظہ اللہ تعالیٰ نو سنن واسطے آئے ہو. تسی دین دی بات سنن واسطے آئے ہو. اگر اخلاص دے نال تو انو اللہ نے اجر عطا فرمانا ہے. جو سنن آیا ہے دین دی بات انہوں انشاءاللہ اللہ رب العالمین نے اجر ثواب عطا فرمانا ہے. تو جو اس پروگرام دے اندر نہیں پہنچے وہ سمجھن کہ وہ اس ثواب تو محروم رہ گئے نے، یا پھر جڑا دنیا دے حاکم مان کے دین دی تبلیغ کرنے واسطے نہیں جاندا وہ نہیں آ سکدا. سانو کوئی دنیا دا حاکم تے دین دی تبلیغ تو نہیں ہو سکدا. ساڈی ڈیوٹی عرش والے رب نے دین دی تبلیغ دی لگائی ہے. اس واسطے جڑے پروگرام کرواندے نے اشتہارات اس دے واسطے محنت کوشش انہوں بھی کوئی دنیا دا مفاد تے نہیں. آخر رات جاگ کے دوسرے دوستان دے دروازے تے جا کے
اس پروگرام واسطے اخراجات بھی جمع کرتے ہیں تو انہاں دی نیت بھی ثواب دی نیت ہے، تو اس واسطے اپنے اپنے مقدر دی بات ہے۔ بس اللہ پاک سانو سب نو ہدایت نصیب فرما دے۔ کل بھی میں ادھر جو دوسرے رحال کے اندر پروگرام سی اتنے میں آخر تے ایک نبی پاک دی حدیث سنائی کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا آدمی حق تے ہے لیکن جھگڑا آپس کے اندر پہ گیا ہے، ان آدمی سمجھتا ہے کہ میں حق تے ہاں، حق میرا ہے، لیکن اس کے باوجود جھگڑا پہ گیا ہے، اختلاف ہو گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ جھگڑے تو بچ کے اپنا حق ہی چھڑ دیندا ہے کہ میں حق نہیں لیندا، جھگڑا نہیں پہنا چاہیے، جھگڑا اچھی بات نہیں، میں اپنا حق ہی نہیں لیندا، ہاں حقدار ہے لیکن جھگڑے تو بچن واسطے وہ اپنا حق قربان کر دیندا ہے۔ عرش والا رحمان اس تے اتنا راضی ہو جاندہ ہے، اتنا راضی ہو جاندہ ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو جنت دے درمیان دے اندر ایک جنتی محل نصیب فرما دیتا ہے۔ بھائیو اگر سانو مولویاں نو بھی اللہ ہدایت دے دے، لوگاں نو جنت دے منظر سنا سنا کے چماندا ہے، لیکن جب اپنی واری آئی پتہ لگتا ہے کہ آپ نو جنت دے محل دی لوڑ ہی نہیں، لوگاں نو سنا کے جنت دی طرف لے آئے اور آپ نو نوٹر دی لوڑ ہے۔ تو حضرات میں اپنا وقت ضائع نہیں کرنا چاہوں گا، میرا کوئی احسان نہیں، میں شرمندہ ہاں کہ میرے بزرگ مولانا عزیز الرحمان یہ میرا شکریہ ادا کر رہے ہیں، نہیں میرا یہ حق ہے کہ دن رات جدوں بھی آواز لگا میں انشاءاللہ حاضر ہاں، جتنی اللہ نے میں توفیق دیتی ہے۔ اس تو بعد بھی اگر کوئی مولوی انکار کرے گا نہیں آئے گا تو میں انشاءاللہ پھر بھی حاضر ہوں گا، دین کی بات سنا جاؤں گا۔ تو اللہ رب العالمین نے فرمایا فَجَاءَتْهُ إِحْدَاهُمَا تَمْشِي عَلَى اسْتِحْيَاءٍ، فرمایا رب کائنات نے لوگوں حیا ایمان دا حصہ ہے، الحیاء من الایمان، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حیا ایمان دا حصہ ہے۔ اگر مرد دے اندر حیا پیدا ہو جائے، عورت دے اندر حیا پیدا ہو جائے، معاشرے دے اختلافات ختم ہو جائے، مرد دے عورت دے اندر اگر شرم و حیا پیدا ہو جائے، بے شمار غلطیاں گناہ ختم ہو جائے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو، بندہ حیا والا بن جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کو ایک صحابی حیا دے متعلق سوال کر دائے، آپ نے فرمایا انہی حیا اللہ دا اپنے دل اندر کر رہے جنہ حیا اپنے باپ دا کرنا ہے، انہی اللہ دا اگر کوئی بندہ اپنے دل وچ حیا رکھ لے غلطی دے قریب نہیں جا سکتا، گناہ دے قریب نہیں جا سکتا۔ دیکھو نہ بندہ کوئی غلطی کرن لگ جائے، کوئی گناہ کرن لگ جائے، کوئی بے حیائی دا کام کرن لگ جائے، سوچدا ہے کدھر میرے باپ نو پتہ نہ چل جائے، میری والدہ نو پتہ نہ چل
جائے میرے اس برائی بے حیائی دا میرے بھائی میری بہن نو پتہ نہ چل جائے. حضرات شیخو پور دے نوجوانا باپ تو چھپ کے بے حیائی کر جائے گا, ماں تو چھپ کے بے حیائی کر سکنا ہے, بھائی تو چھپ کے بے حیائی کر سکنا ہے, دوستاں تو چھپ کے بے حیائی کر سکنا ہے, مولویاں تو چھپ کے بے حیائی کر سکنا ہے, ساری کائنات تو چھپ کے بندہ بے حیائی کر سکتا ہے, پر عرش والے رحمان تو چھپ کے بے حیائی کر سکتا نہیں کر سکتا. رات نو کرے تے اللہ تد بھی دیکھدا ہے, اندھیرے اندر کرے اللہ تد بھی دیکھدا ہے, چھپ کے کرے تے اللہ تد بھی دیکھدا ہے. لیکن بندہ حیا والا بن جائے, حیا دی صفت ایسی ہے بندے دے اندر پیدا ہو جائے ایمان مکمل ہو جاتا ہے. حیا دی صفت ایسی ہے بندے دے اندر پیدا ہو جائے بندہ نیکی دی طرف مائل ہو جاتا ہے. حیا دی صفت ایسی ہے بندہ اپنے اندر پیدا کر لے اے بندہ نیکی کردا نیکی دا بدلہ اللہ جنت عطا کر دیندا ہے. اگر بے حیائی کردا ہے بے حیا بندہ گناہ کردا ہے, گناہ کرنے والا جہنم دی اگ وچ داخل ہو جائے گا. اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا وجاءتہ احداہما تمشی علی استحیاء. اللہ اس عورت دی حیا دا تذکرہ کر رہا ہے, ذرا توجہ کر لینا. جناب موسیٰ علیہ السلام ادھر مصر تو چلے نے مدین شہر وال چل دے جا رہے نے, معاملہ جو بھی بنے آئے اللہ دے نبی نے اجے نبوت اللہ نے عطا نہیں فرمائی. جوانی دا عالم ہے, حضرت موسیٰ علیہ السلام سفر کر دینا مدین دے کنویں تے پہنچ جاندے نے, پیروں دی جُتی پھٹ جاندی ہے. اللہ اپنے نبی دا خار لحاظ نال خیال رکھدا ہے. اللہ پاک نے جنوں نبوت عطا کرنی ہوئے جن دے سر تے رسالت دا تاج پہنانا ہوئے, اللہ پیدا ہون تو لے کے آخر زندگی تک رب العالمین اپنے اس نبی دی زندگی دا پہرا دیا کر دینے. جناب موسیٰ علیہ السلام مدین دے کنویں تے آ جاندے نے. ادھر دو عورتاں بعض نے تے لکھیا شعیب علیہ السلام دیا بیٹیاں, لیکن حقیقت ہوئی ہے یہ شعیب نبی دیا بیٹیاں نہیں, کوئی بھی بیٹیاں نہیں, لیکن باپ کتنا نیکو پہارے. اس باپ نے اپنی بیٹیاں دی تربیت کیسی کی دی ہے, اس باپ نے اپنی بیٹیاں نو حیا دا سبق کتنا سکھایا ہے, اس باپ نے اپنی بیٹیاں نو حیا دا درس کتنا دیتا ہے. یہ دو بچیاں اپنی بکریاں لے کے چران واسطے باہر نکلیاں نے, جدوں مدین دے کنویں تے پہنچیاں نے. میرے بھائی یاد رکھ لے کسے دی بیٹی وال اپنی انگلی ہمیں نہ اٹھا دیا کر. پتہ نہیں کنا باپ مجبور ہو کے اپنی جوان بیٹی نو کہو باہر بھیجدا ہے, بھلا کنا دل کر دے میری بیٹی جوان باہر جنگنا میں چلی جائے. اینا بچیاں دا باپ کتنا مجبور ہو گیا ہے, تیرا بکریاں آپ نہیں چلا سکتا. پتہ لگیا اینا بچیاں دا ویر کوئی نہیں, ویر ہوندہ تے بکریاں چران چلا جاندہ. کنیاں مجبوریاں نے آج تیریاں انگلا اٹھ جاندیاں نے. تیرے رشتے دارہ دے اندر اگر کوئی بچی کسے دے گھر دے اندر جا کے برتن دھو کے حلال روزی کما رہی ہے, اور بے نصیبہ تیریاں انگلا اٹھ جاندیاں نے. تینوں کی پتہ ہے اس بچی دے باپ دا جنازہ اٹھ گیا ہوئے گا,
اپنے چھوٹے چھوٹے ویراں دی پرورش واسطے اپنے چھوٹے چھوٹے بھائیاں دا پیٹ پالن واسطے اپنے باپ دے دروازے تو بچی کیڑی مجبور ہو گئے اج دوسرے دروازے تے لوگاں دے برتن موج دی جا رہی ہے لوگاں دے کپڑے دھو دھو کے اپنے بھائیاں نوں پالن واسطے لوگاں دے کپڑے تے چھڑکاں بھی برداشت کر دی ہے تیری تے نظر اٹھ گئی ہے تیری تے انگلی دا اشارہ ہو گیا ہے اے بچی چنگی نہیں ادھر اے بھی تے بیٹیاں آئیاں نے اپنیاں بکریاں نو تو اپنیاں بکریاں نو چران واسطے آئے انہاں دے باپ دے دل دی طبیعت کی ہوئے گی جوان بچیاں باپ پرد ہو کے جنگل وچ بکریاں چرا رہیاں نے جدیاں جوان بیٹیاں جنگل وال جاؤ اس باپ نو پلا کیویں چین آ سکدا ہے اس باپ نو کیویں گھر سکون آ سکدا ہے اے بچیاں حیا والیاں بیٹیاں نے بکریاں چرا کے جدوں مدین دے کنویں تے آئیاں نے نوجوان اپنیاں بکریاں نو اپنے جانوراں نو پانی پلا رہے نے اے بیبیاں اے بچیاں حیا والیاں باپرد ہو گئے اپنے جانوراں نو الگ لے کے کھلوتیاں نے حضرت موسیٰ علیہ السلام اے بھی جوان نے اے سارا منظر دیکھ رہے نے کہ مرد اپنے جانوراں نو پانی پلا رہے نے اے دو بیبیاں دو لڑکیاں اے نہ پردہ کیتے اے اپنیاں بکریاں پانی وال نہیں لے جا رہیاں آخر دیکھ دیکھ دینا جناب موسیٰ علیہ السلام نظراں نیویاں کیتیاں نے اینا دو لڑکیاں دے کول آ جاندے نے آندے نے کالا ما خطبکما کالا ما خطبکما کالا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر جناب موسیٰ علیہ السلام سوال کر دے میں اے بیبیوں تسی اپنے جانوراں پانی کیوں نہیں پلا دیا اے بچیاں بڑی حیا والیاں نے آندیاں نے ویرا اسی ساڈا باپ بڈھا ہو گیا ہے اسی عورت زیادہ اے ڈور نہیں کھچ سکدیاں اے پانی پلا کے چلے جان گے تے جڑا بچیا پانی ہوئے گا اسی اپنیاں بکریاں نو پلا کے چلیاں جاواں گیاں تے نال اگلی گل وی کہہ دتی ہے وے ساڈے کولوں سوال کرن والے ساڈا تے باپ ہی بڈھا ہو گیا ہے وے ویرا ساڈے کولوں سوال کرنے والے سانو پوچھن والے ساڈا باپ بڈھا ہو گیا ہے تا اسی جنگلاں دے وچ بکریاں دے پیچھے آئیا رب جاندا ہے یا انہاں بچیاں دی کفیت او بیٹیاں ہی جاندیاں نے حیا والا نبی حیا والیاں ہی دوویں عورتاں نے انہاں دی حیا دا تذکرہ رب نے قرآن اندر کر دیتا ہے تے جناب موسیٰ علیہ السلام اے جوان بھی نے تے حیا والے بھی نے خاموش ہو کے واپس چلے جاندے نے جا کے پانی دا ڈور کڈے ہے انہاں بچیاں دیاں بکریاں نو پانی پلا دیتا ہے پانی پلا کے تے جناب موسیٰ علیہ السلام نے ان کوئی گل بات نہیں کی حیا والا جو نبی ہے انہاں دی حیا دا کیا کہنا میرے پاک پیغمبر بخاری اندر موجود ہے حضرت موسیٰ انہیں حیا والے سر بنی
اسرائیل لوگ اپنے کپڑے اتار کے اکٹھے ہی غسل کر لیں، ننگے ہو کے اکٹھے غسل کر دے تے جناب موسیٰ علیہ السلام جوان بھی نے تے حیا والے اینا بنی اسرائیلیاں دے نال موسیٰ علیہ السلام ننگے غسل نہیں سر کر دے تے ایک قوم میرے نبی موسیٰ لو اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام نو آندے نے اے موسیٰ بندہ لگدا ہی نہیں، اے مرد لگدا ہی نہیں، اندر جسم دے اندر کوئی آئے یا اندر جسم دے پھول بہری نکلی ہے تا ساڈے نال کپڑے اتار کے نہیں غسل کردا۔ اللہ نو اے بھی بات پسند نہ آئی کہ میرا نبی ہوئے، میرے نبی دی عزت حملہ ہو جائے، میرے نبی دے بارے ایسی بات ہو جائے۔ اللہ ذوالجلال اپنے نبی دا دفاع انج کر دینے۔ حضرت موسیٰ علیہ السلام دی عادت سی آپ کلے چلے جاندے، کلے جا کے کپڑے اتار کے غسل کر دے۔ ایک دن غسل کر لگے میں کول ایک پتھر پہ آئے، جناب موسیٰ علیہ السلام نے اپنے کپڑے اتار کے پتھر کے رکھ دیتے نے، ادھر پتھر تے کپڑے رکھے انہیں، اس پتھر نو اللہ دا حکم ہو جاندہ ہے، آدر آگیا ہے او پتھرہ میرے موسیٰ دے کپڑے لے کے دوڑ جا، اے پتھرہ میرے موسیٰ دے کپڑے لے کے دوڑ پہ ان والا پتھر دا کی کام ترنا بندہ تے چل جائے، حوان چل دینے جانور چل رہنے، پتھر نے کی چلنا پر جدو میرا رب چلاوے ادو کوئی روک نہیں سکتا۔ اے پتھر اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے کپڑے لیتے نٹ پہنگا اگے اگے دوڑے آئے تے جناب موسیٰ علیہ السلام نے اپنا آسا پکڑے ہے، سوٹا پکڑے ہے، پیچھے پیچھے دوڑ دے جا رہے ہیں، 100 بھی حجر 100 بھی حجر، او پتھرہ میرے کپڑے دے جا، اے پتھرہ میرے کپڑے دے جا، بھلا پتھر کی میں دے اللہ دا آدر آگے ہے، پتھر چند دا آگے جا رہے ہیں، نبی موسیٰ پیچھے پیچھے سوٹا لے کے دوڑ دے جاندے نے، بنی اسرائیل لوگ جتھے بیٹھے نے اتھے جا کے پتھر بھی رک جاندہ ہے۔ اللہ دے نبی موسیٰ ننگے ہی نے جدو اینا دے سامنے ہو گئے، اینا موسیٰ علیہ السلام نو ویکھیا تے آپس وچ بڑے شرمندہ ہوئے، اسی تے آندے سا کہ اس جوان دے جسم تے پھول بہری ہے، پھول بہری بھی کوئی نہیں، اندہ تے جسم بالکل صاحب ہے، اسی آندے سا یہ جوان ہے ہی نہیں، یہ مرد ہے ہی نہیں، ہے بھی مرد ہے، جدو یہ نہ دیکھ لیا پتھر رک گیا ہے تے جناب موسیٰ علیہ السلام نے پتھر تو کپڑے اتارے، اٹھا کے جسم دے پہنے نے حیا نال غصہ نہ آیا، اپنا سوٹا جیڑا اپنا آسا پتھر نو مار لگ بیندے نے، کئی ضربہ پتھر دے ماریاں نے، اس واسطے کہ میرے کپڑے کیوں لے کے چلا گیا، ایدی حیا والے جناب موسیٰ علیہ السلام نے اینا بکریاں نو پانی پلایا، احسان کر دیتا ہے پر کوئی گل کی تھی۔ آج نوجوانہ ذرا تمہیں سوچ لے، کوئی میری بہن بیٹی رائی گزر دیا اگر رستے دا پتہ نہیں لگیا تینوں کھڑیاں کر کے رستہ پوچھ لوے تے تیرا دل ایڈا چول ہو جائے گا، تیرے دل وچوں غیرت نکل جائے گی، تیرے دل وچوں حیا نکل جائے گی، بے حیائی آ جائے گی، وہ رستہ پوچھ دیئے تے تو جلدی دینا رستہ بھی دس دینا تے اج دا نوجوان اپنے موبائل دا نمبر لکھ کے بھی اندے قدمہ وچ سٹ دے گا، تیری حیا ہوندی تے اندے
قدماں وچ موبائل دا نمبر نہ لکھدا، اگر تیری اکھ دے اندر شرم تے حیا ہوندی اس جگہ تے اپنی بیٹی نو پا لیندا، اس جگہ تے اپنی بہن تصور کردا تے کدی بھی یہ حرکت نہیں سے کر سکدا۔ جناب موسیٰ بھی جوان نے ہے غیر دا والے نے بکریاں نو پانی پلا دیتا ہے تے آپ ایک درخت دے تھلے جا کے بیٹھ گئے نے تے اپنے رب کے اعلیٰ ضرورت کھان دیئے ضرورت پین دیئے، پر اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے انہاں بکریاں انہاں بچیاں نال کوئی مطالبہ نہیں کیتا۔ درخت دے تھلے بیٹھ کے آندے نے قال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ کو خیر دا سوال کر دینے، اللہ کو خیر دا سوال کر دینے کہ اے دھوے بچیاں اپنے گھر بکریاں لے کے چلیاں گئیاں نے۔ جڑے سمجھدار دنا ماں باپ ہوندے نے او پہچان رکھ دینے، خیال رکھ دینے اے بچیاں وقت تو پہلے آ گئیاں نے، باپ نے ویکھیا بکریاں بھی رجیاں نے تے اگلا سوال باپ کردا اے میریو بیٹیو اج کی وجہ تسی وقت تو پہلے بھی آ گئیاں جے تے بکریاں بھی رجیاں نے۔ انہاں بچیاں نے اپنے باپ نو جواب دیتا ہے ابا جی ایک نوجوان ملے انہیں ساڈے جانوراں نو پانی پلایا، انہاں ساڈیاں بکریاں نو پانی پلایا، اس وقت اج بکریاں رج کے پانی پی آئیاں نے، اسی وقت تو پہلے آ گئیاں وا۔ حضرات شیخ اردیا پاسیا او بیٹیاں والو پہنا والو پہچان دی خیال رکھیا کر، بیٹی اگر مدرسے گئی ہے وقت تو پہلے جا رہی ہے تے ماں باپ دا حق بن گئے اپنی بیٹی نو پوچھے بیٹی اگے تیرے درس میں جان دا وقت نہیں ہویا، پہلے جان دی وجہ کی ہے تیرے چال جان دا جی ٹائم نہیں ہویا، تیرا پہلے کالج جان دا سبب کی ہے، اگر سکول کالج مدرسے تو وقت تو پہلے گھر آ گئی ہے تے ماپیاں دا حق بندا ہے اپنی بچیاں نو پوچھن بیٹی اج پہلے آن دی وجہ کی ہے کیوں پہلے گھر آ گئی ہے، اگر تو اپنی بیٹی نو انگوٹھی نہیں پہنائی، تو اپنی بیٹی نو اگر کڑی نہیں پہنائی، میری ماں میری بہن توجہ کرنا میری اج دی گفتگو دے، اگر ماں نے اپنی بیٹی نو سوٹ خرید کے نہیں دیتا، اگر باپ نے اپنی بیٹی نو موبائل خرید کے نہیں دیتا، گھر وچ بچی انگوٹھی پا کے آئی ہے حق تے بندا ہے ماں دا، بیٹی انگوٹھی میں نہیں دیتی، میں تینوں پیسے نہیں دیتے، انگوٹھی کتھوں لے کے آئی ہے، ایک کپڑا کتھوں لے کے آئی ہے، ایک موبائل کتھوں لے کے آئی ہے۔ جدوں ماں باپ پوچھے گا بیٹی کبھی ایسا غلط قدم نہیں اٹھائے گی، جے ماں باپ پرواہ نہیں کردا تے لوگوں پھر ایک وقت آ جاندا ہے کہ بیٹی غلط قدم اٹھا جائے گی، جدوں غلط قدم اٹھدا ہے تے اللہ دی قسم ایک بچی دا غلط قدم اٹھ جائے باپ دی غیرت دا جنازہ نکل جاندا ہے، ایک بیٹی دا غلط قدم اٹھ جائے بھائی دی غیرت دا جنازہ نکل جاندا ہے، ماں باپ قبیلے دی غیرت دا جنازہ نکل جاندا ہے۔ اس واسطے نوجوان تو بھی حیا پیدا کر لے، میری ماں میری بہن تو بھی حیا پیدا کر لے، جدوں یہ بچیاں اپنے گھر جاندیاں نے تے باپ نے ایک گل سن لئی ہے تے باپ کہندا میری بیٹیو ان تسی دو جے تے
तुहाडे विचों एक चली जाए, उस नौजवान नूं बुला के मेरे को ले आए। कैसा सबक बाप दे रहे हैं, कैसी तरबियत कर रहे हैं। फरमाते ने बेटी ये नहीं कहना कि मेरे नाल चल, बल्कि एक कहना तैनू मेरा बाप बुला लिया है, मैं नहीं बुला रही, मैं तेरे नाल मुखातब नहीं। तू साडियां बकरियां नो पानी पिलाया, ये मेरा बाप तैनू सिला देना चाहता है, मेरा बाप तैनू बुला रहा है। शर्मो हया वाली औरत चल दी जनाबे हजरत मूसा अलैहिस्सलाम को ला जाती है। आके कह लगी पर्दा कीता है, नजरा चुकाइया ने हजरत मूसा अलैहिस्सलाम नूं कहंदी है वे नौजवाना तेनू मेरा बाप बुला रहा है, इस वास्ते बुला रहा है तू साडियां बकरियां नूं पानी पिलाया, मेरा बाप इन्ना सिला देना चाहता है। हजरत मूसा जरूरतमंद सर, भुख लगी है, मुसाफर सर, अंदर ठीक है। और वेख दोवां दी गैरत हया कितनी है। ये पापड़ हो गए, ये औरत अगे अगे चल पई है। जनाबे हजरत मूसा अलैहिस्सलाम इनके पीछे पीछे तुर रहे, हवा चलती है ते कपड़े उड़ते हैं। हजरत मूसा अलैहिस्सलाम आवाज देंदे ने बीबी जरा रुक जा, तू पीछे चल ते मैं अगे चलना, मैं नहीं बर्दाश्त करदा। गैर मारूम औरत अगे चलने ते उनके कपड़े भी उड़ जाए, उनके कपड़े ते नजर पै जाए, मैं अगे चलना ते तू पीछे चल, जिधर रास्ता बदलना होएगा। बीबी बोली भी ना, उधर रोड़ा सुट दे, मैनू पता चल जाएगा ऐ रास्ता है किते हया वाले ने, दोवें कल्ले ने, ये भी जवान है औरत भी जवान है, ते अल्लाह ने एवें ते हया दे तज़किरे नहीं कर देते। ये हयादार बीबी इस तरह मूसा अलैहिस्सलाम नूं अपने घर लेके चलिया गईया ने, ते अल्लाह ने कुरान बना दिता है। फजाअतहु इहदाहुमा तमशी अला इस्तिहया, पता लगिया हया पैदा करिए अल्लाह उनके तज़किरे फिर आसमाना ते कर देंदा। ए बीबी पहले मेरे नबी दे आन तो पहले गुजर गई है, लेकिन उनकी हया इतनी है, अल्लाह नू हया इन्नी पसंद आई है, जेड़ा कुरान रब्बे कायनात ने मेरे मुहम्मद ते उतारे है, उस कुरान अंदर इस बीबी दी हया दा तज़किरा कर देता है। इस वास्ते लोगों हया पैदा करो, अगर हया आ जाएगी ईमान भी मुकम्मल हो जाएगा, और जेड़ा हयादार बन है उनके तज़किरे रब आसमाना ते ज़मीना ते कर देंदा है। मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बड़े हया वाले नबी सन। और लोगों जिन्हां दा कलमा पढ़े आए, जिन्होंने अपना रहबर रहनुमा मनिया, रब की फरमा रहा ने लक़द कान लकुम फी रसूलिल्लाह उस्वतुन हसना, मेरा नबी तुहाडे वास्ते नमूना है, मेरे नबी तुहाडे वास्ते उसवा हसना है। ते नबी एदे हया वाले सर, अल्लाह जुल जलाल दी कसम है, जिस तरह कुवारी कुड़ी हया वाली है ना, इन्ने तो वध मेरा नबी हया वाला। और बल्कि मक्के दे काफर मेरे नबी नू पत्थर मारन वाले, मक्के दे काफर मेरे पैगंबर दे रस्ते दी अंदर कंडे बिछान वाले, मक्के दे काफर मेरे पैगंबर दी नमाज पढ़ दिया कंड पाक दे गंदियां ओजरियां रखन वाले, मक्के दे काफर मेरे पैगंबर दे गल पाक अंदर सापा पा के खींचने वाले, मेरे पैगंबर नू पागल कहने वाले,
شرم نو دیکھیا تے مکے دے کافر کہندے سن او لوگوں ساڈیاں کواریاں بچیاں نے اگر حیا دا سبق سکھیا ہے تے محمد دے چہرے تو سکھیا ہے۔ جوان کبھی میرے تیرے اندر انج دی حیا پیدا ہو جائے، تم بھی سبق بن جائے، تیری نظر زمین تے ہوئے، حیا ہوئے تے پھر میں تے پہلے کیا تذکرے رب اسمان تے کر دے، نبی حیا والا، نبی دے صحابہ حیا والے اور نبی دے داماد بھی حیا والے۔ اور میرے آقا ایک دن اپنے حجرات دے اندر نے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے پاک پیغمبر جنتے نے اللہ دے نبی دی پنڈلی تو ذرا کپڑا اٹھے آئے، دروازے دے آواز آئی ہے، آقا فرماندے نے عائشہ کون ہے؟ اللہ دے نبی دروازے دے میرا بابا ابو بکر آیا ہے، میرے ابا جی آئے نے۔ میرے آقا نے فرمایا عائشہ اپنے باپ نو اندر بلا لو۔ اماں جی فرما دیا نے میں اپنے ابا جان نو اندر بلایا، میرے باپ اندر آ گئے، اللہ دے نبی لیٹے رہے، اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا، پھر دروازہ کھڑکیا، آقا فرماندے نے عائشہ کون آئے؟ اللہ دے نبی عمر فاروق آئے نے، عمر پیارا آیا ہے۔ تے میرے آقا نے فرمایا عائشہ عمر نو بھی اندر بلا لے، اندر بلایا جاندے۔ اماں جی فرماندیاں نے عمر میرے حجرے میں جائے، اللہ دے نبی لیتے رہے، اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا، پھر دروازہ کھڑ گیا، آقا فرماندے نے عائشہ کون ہے؟ اللہ دے نبی پیارا عثمان آیا، میرے محبوب تو دماغ عثمان آیا ہے۔ کہ میرے آقا نے فرمایا عائشہ میرے عثمان بھی اندر بلا لو۔ ادھر امی عائشہ حضرت عثمان نو بلا دیا نے، تے ادھر میرے آقا جلدی نہ اٹھ کے بیٹھ جاندے نے۔ اللہ دے نبی بیٹھ گئے، اپنی پنڈلی تے کپڑا کر لیا، کچھ دیر بیٹھے گلاں باتاں ہوئیاں نے، اے اٹھ کے چلے گئے۔ تے اماں جی عائشہ عرضہ کر دیا نے محبوبہ میں ایک گل تے دس دیو، میرا باپ ابو بکر آیا، تسی لیتے رہتے پنڈلی تے کپڑا نہ کیتا، عمر فاروق آئے، تسی لیتے رہتے پنڈلی تے کپڑا نہ کیتا، پر محبوبہ جدو پیارا عثمان آیا تسی اٹھ کے بھی بیٹھ گئے تے اپنی پنڈلی تے بھی کپڑا کر لیا۔ میرے آقا نے پتہ ہی جواب کی دیتا ہے، اللہ دے نبی فرماندے نے اے عائشہ پیاری ہے، میں اس عثمان دا حیا کیوں نہ کرا جس عثمان دا حیا تے آسمان دے فرشتے بھی کر دینے۔ بڑا شرمیلا عثمان ہے، اگر میں اس حالت وچ لیٹیا رہندا تے میرا عثمان واپس چلا جائے۔ میرے آقا نے فرمایا عثمان بڑا حیا والا ہے، ان دی حیا تے آسمان دے فرشتے بھی کر دینے۔ اگر تو بھی حیا والا بن جائے اللہ دی قسم ہے آسمان دے فرشتے تیری بھی حیا کرن، زمین تے انسان تیری بھی حیا کرن، تیرے دل دے اندر رب دی حیا آ جائے، تیرے دل دے اندر رب دا خوف آ جائے۔ دیکھ جنہ اپنے دل اندر رب دا حیا رکھیا ہے، اماں جی اسماء بنت ابی بکر کو رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی سالی بھی ہے، ابو بکر صدیق دی بیٹی ہے، سبحان
سبحان اللہ سبحان اللہ۔ اما جی اسما فرماندیاں نے میرے باپ نے حضرت زبیر نال میرا نکاح کر دیتا ہے، حضرت زبیر نال میری شادی کر دیتی ہے۔ ماں جی اسما فرماندیاں نے حضرت زبیر بڑا غریب انسان سی، مالدار نہیں سی، مال و دولت نہیں سی، بن کے تھوڑا جھلا ایک تے انہاں کول اونٹ ہے۔ حضرت زبیر کو لے کے کول آئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مدینے تو کچھ دور زمین دے دیتی ہے۔ پتہ لگیا بندہ نیک ہوئے، باپ بیٹی دا نکاح کر دے تے بیٹی نو باپ دی حیا دا خیال رکھنا چاہیے، باپ دے انتخاب دا خیال رکھنا چاہیے۔ اللہ اللہ ابو بکر صدیق دی بیٹی ہے، فرماندیاں نے حضرت زبیر نال نکاح ہو گیا ہے، وقت گزرتا گیا ہے، غلام ہے کوئی نہیں خدمت کرنے والا، نوکر ہے کوئی نہیں خدمت کرنے والا۔ ماں جی اسما فرماندیاں نے میں مدینیوں نکل دی اپنی اس زمین تے جانی، اتے انگور کھجورا دیا گٹکا چھٹیاں کر کر کے تے میں اپنے اونٹ واسطے لے کے آنگی، اپنے گھوڑے واسطے یہ گٹکا کھجور دیا گٹھلیاں فرماندیاں میں کٹھیاں کر کے اپنے سر تے رکھ کے تے مدینے آ جاندی۔ اج بلا کسے بی بی نو یہ گل کہی جائے تے وہ کہندی ہے میرے واسطے میرے باپ نے انج دے سیاپے بنا دیتے نے، انج دے پکے گھر میری شادی کر دیتی ہے۔ نہ میری بہنے کبھی یہ گل نہ سوچیا کر، وہ تیری زندگی دے مقدر اللہ نے آسمان تے بنا چڑے نے، غربت نامے غربتا امیرہ آمادہ اللہ دے اتیار اندر نے، حیا ویکھیا کر ایمان ویکھیا کر۔ اما جی اسما فرماندیاں نے ایک دن میں زمین تو کھجور دیا گٹھڑیاں کی میں گٹھی بنا کے اپنے سر تے رکھ کے تے تر دیا رہی ہاں۔ اگے میں کی ویکھی ہے اللہ دی پاک پیغمبر تے آپ دے چند صحابہ نال نے، اللہ دے نبی بھی نے تے آپ دے صحابہ بھی نے۔ میں ایک گنڈ اپنے سر تے رکھی ہے، وزن میں اپنے سر تے رکھے ہے تے جدوں میں قریب آ گئی میرے پاک پیغمبر نے مینوں دیکھ لیا تے مینوں دیکھ کے اپنا اونٹ بٹھا لگ پے، میں اونٹ بٹھا دیتا ہے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے نی اسما اس اونٹ تے سوار ہو جا، نی اسما اس اونٹ تے سوار ہو جا۔ ہن میرے پیغمبر روحانی باپ بھی نے، میرے پیغمبر بھی حضرت اسما صالح بھی ہے، ابو بکر صدیق دی پیاری بیٹی ہے، میری ماں میری بہنوں گل سنن والی ہے، واقعہ بخاری اندر موجود ہے۔ جدو اللہ دے نبی نے فرمایا اے اسما اس اونٹ تے سوار ہو جا تے اما جی اسما نے پتہ ہی جواب کی دیتا ہے، امیاں نے اللہ دے نبی اے تواڈے نال صحابہ نے تے انہاں صحابہ تو مینوں حیا آ رہی، انہاں صحابہ تو مینوں شرم آ رہی ہے، انہاں صحابہ تو مینوں شرم آ رہی ہے تے میرے آقا دی سمجھ گئے اور شیخو پور دی عباسیہ کون صحابہ میرے پیغمبر دے نال اج دے نوجوان جیسے نہیں سن، اج دے مولویاں جیسے نہیں سن، اج دے پیروں جیسے نہیں سن، میرے پیغمبر دے نال جڑے صحابہ کھلوتے نے وہ ایڈے حیا والے، ایڈی عظمت والے، ایڈی شان والے، اوتے او صحابہ سن او جنہاں دی عظمت دے تذکرے رب نے قرآن اندر کیتے، اوتے ایسی شان والے نبی دے صحابہ جڑے قیام وچ کھلوندے رب نے قرآن بنا چھڈیا، اوتے نبی دے صحابہ ایسی عزت عظمت والے رب کے رکوع جاندے رب نے قرآن بنایا،
کرنے والے اور جنہ کی عظمت عزت دا تذکرہ خدا کرے انہ دی حیات دا کیا کہنا ہے، پر ادھر ماجی اسماء دی حیات دا بھی کیا کہنا۔ اتنی پاک باز ہستیاں نے، اتنے پاک باز نوجوان نے، پر اس کے باوجود کی فرمایا مینوں اینا لوگاں تو شرم آ رہی ہے، اور اگلی بات کی گئی محبوبہ شرم مینوں بھی آ رہی ہے، اور دوسرا مینوں اپنے خاوند زبیر کی غیرت بھی یاد آ رہی ہے۔ میرا خاوند زبیر بڑا غیرت مند ہے، کی مطلب ہے کہ میرے خاوند زبیر دی غیرت برداشت نہیں کرے گی کہ میں غیر محرم مردوں دے نال سفر کر جاواں۔ آیا اگر باپ سے اوپریا باپ غیرت مند ہو جائے، اے نہیں ہو سکتا۔ اس باپ دی بیٹی بے پرد ہو کے بازار چلی جائے، باپ غیرت مند ہو جائے، بیٹی بے پرد ہو کے پارک نہیں جا سکتی۔ باپ غیرت مند ہوئے، بیٹی تنگ لباس پہن کے لوگوں کے سامنے نہیں جا سکتی۔ باپ دی غیرت دا جنازہ نکلیا ہے، بیٹی بے پرد ہو کے بازار جا رہی ہے۔ باپ دی غیرت دا جنازہ نکلیا ہے، بیٹی تنگ لباس پہن کے بدماش لکھاں کے سامنے لوگوں کے سامنے جا رہی ہے۔ اگر بھائی دی اندر غیرت ہوندی، ان دی بہن کبھی بے پرد بازار نہیں جا سکتی۔ بھائی دی غیرت دا جنازہ نکلیا، بے پرد ہو کے بہن بازار اندر گئی۔ بھائی دی غیرت دا جنازہ نکلیا، تنگ لباس پہن کے بہن لوگوں کے سامنے گئی۔ خاوند دی غیرت دا جنازہ نکلیا، اور لوگوں غیرت پیدا کرو، نبی دے صحابہ جیسی غیرت پیدا کر۔ میرے پیغمبر دا صحابی ہے، انصاری صحابی ہے، نوی نوی شادی ہوئی ہے، دلہن گھر ہے۔ میرے پیغمبر نے فرمایا اے میرے صحابی تیری شادی نوی ہوئی ہے، دوپہر دا وقت ہے، خندق دا موقع ہے۔ آقا نے فرمایا دوپہر دے وقت اپنے گھر چلا جایا کر، تھوڑی دیر آرام کر کے آ جا۔ اے انصاری صحابی اپنے گھر جان لگیا۔ میرے آقا نے فرمایا پروانے جا رہا ہے، دشمن دا کوئی پتہ نہیں، تیر لے جا، نیزہ لے جا، تلوار لے جا، کدے تیرے سامنے دشمن آ جائے۔ نبی دے صحابی نے اپنے ہاتھ اندر نیزہ پکڑیا، اپنے گھر پر روانہ ہویا، دروازے سے پہنچیا۔ ہائے ہائے نوجوان، اتنی غیرت آ جائے تیرا معاشرہ بہتر کیوں نہ بن جائے۔ اے انصاری صحابی جدو اپنے دروازے تے پہنچیا، اپنی بیوی نو دروازے تو باہر گلی وچ دیکھیا، دروازے تو باہر اپنی بیوی نو بازار اندر دیکھیا۔ آئے غیرت والے صحابی نے اپنا نیزہ اٹھا لیا، اپنا نیزہ تان لیا کہ میں گھر نہیں، میری اجازت تو بغیر میری بیوی باہر نکل آئی ہے۔ بیوی نیکوکار ہے، اللہ والی ہے، کہنے لگی میرے سر دے تاج ذرا اپنا نیزہ نیوا کر لو، اپنے نیزے کی نوک ذرا تھلے کر لو، میری بات سن لو، پھر جو فیصلہ کرو ٹھیک ہے۔ انصاری صحابی رک گیا، اپنا نیزہ تھلے کیتا، اور نبی پاک دی صحابیہ اور اس صحابی دی بیوی اپنے خامد نو پکڑ کے اندر کر دے لہ گئی۔ جدو اندر لہ کے گئی کی دیکھیا ہے، اور جس بستر تے عورت لیٹ دی ہے اس بستر تے بہت بڑا ایک سپ لیتے آئے۔ جس بستر تے عورت آرام کر دی ہے اس بستر تے سپ لیٹیا ہے۔ اپنے خاوند نو مخاطب کر کے کہنے لگی میرے سر دے تاج میں کدی بھی تواڈی عدم موجودگی اندر میرا قدم دروازے تو باہر نہ نکلتا، میں مجبور ہو کے اس دشمن دے اس
جان دے دشمن تو مجبور ہو کے میں قدم باہر کڈیا ہے. غیرت والا صحابی اپنا نیزہ اٹھاندا ہے. میرے نبی دا فرمان ہے اس نے سب نو نیزہ ماریا, سب نو نیزہ لگیا ہے, سب تڑپتا ہے, وہ صحابی نو لگ جاندا ہے. پتہ نہیں صحابی پہلے شہید ہو گیا یا سب مر گئے, سب بھی مر گیا اور صحابی بھی شہید ہو گیا. اور غیرت اے ہے اگر تیرے اندر انجنی غیرت آ جائے, خدا کی قسمیں آج اخبار پڑھے نظر نہ آئے, تیری غیرت غیرت نہ رہی. ادو غیرت جاگدی ہے جدو بیٹی تیری لوگوں نال موبائل تے گفتگو کرے اور نوجوان تو بھی سن لے مت تو سمجھے تو لوگوں دیا بیٹیاں نو ورگلا کے رات دی تنہائی اندر انہاں نال بےہودہ گفتگو کرنا آخر نوبت استحاد آندی ہے. وہ بیٹی دا گھر چھڑا کے انہوں لے کے باہر چلا جانا. کاش تین اس وقت جدو دوسرے دی بیٹی نو موبائل تے ورگلانے, ٹیلی فون تے ورگلانے, اگر دوسرے دی بیٹی نو رک کے خط بھیج کے ورگلانے, اپنے جسم دا خون دا قطرہ کٹ کے دوسرے دی بیٹی دی حیا کرنا ہے. کبھی سوچے اس جگہ دے میری ماں نال کوئی یہ سلوک کرے, میری بیٹی نال کوئی یہ سلوک کرے, میری بہن نال کوئی یہ سلوک کرے, میری بیوی نال کوئی یہ سلوک کرے, تو پسند نہ کرے. میری ماں نال کوئی ایسی حرکت کرے تو پسند نہ کرے, میری بیٹی نال کوئی ایسی حرکت کرے تو پسند نہ کرے, میری بہن نال کوئی ایسی حرکت کرے اور تیری غیرت کا جنازہ نکل گیا اپنے واسطے تو پسند نہیں کرتا. مسلمان کی بیٹی واسطے وہ چیز کیوں پسند کرنا ہے؟ حضرات شرم کر, تو بھی غیرت مت بن جا. میری اسلامی بہن بیٹی تو بھی غیرت مت بن کے زندگی گزار. اگر کوئی شیطانی اکھ تیرے وجود تے پا کے تینوں ورگلانا چاہے, تیرے دل وچ خدا دی غیرت آ جائے, تیرے دل اندر تیرے باپ دی عزت دی غیرت آ جائے, تیرے دل اندر تیری ماں دی غیرت عزت دی غیرت آ جائے کہ میرا بڈھا باپ میں سکون چاہوا, میرے بڈھے باپ دی کمر جھکی ہے, میرے بڈھے باپ دے ہاتھ کمبدے نے, لیکن میرا پہرے دار بن کے, میرا چوکی دار بن کے, میرا بڈھا باپ میری حفاظت واسطے میرا بیگ چکی ہے. کبھی بیٹی دے اگے ہے, کبھی بیٹی دے پیچھے ہے, کبھی بیٹی دے سجے ہے, کبھی بیٹی دے کھبے ہے. باپ دا سایہ اتر جائے, ماں پردے دار ہے, ماں حیا والی ہے, لیکن اپنی بیٹی دی حیا واسطے, اپنی بیٹی دی تحفظ واسطے ماں پردہ کر کے بیٹی دے نال بازار میں دھکے کھا رہی ہے. میری بہن تینوں کوئی وقت یاد نہ آیا, تینوں باپ دا کوئی لمحہ خدمت دا یاد نہ آیا, تینوں ماں دی خدمت دا کوئی وقت یاد نہ آیا. ایک بدماش نوجوان تے, ایک عیاش نوجوان تے جن دی غیرت دا جنازہ نکل گیا ہے, تو اپنا تعلق ان دے نال جوڑیا, حتیٰ کہ وقت آیا تو باپ دا گھر چھڑیا اس نوجوان بدماش واسطے, ماں دا گھر چھڑیا اس بدماش واسطے, بھائی کی غیرت میں رلایا اس بدماش واسطے, اور تو عدالت میں جا کے اپنے باپ تو علاوہ جج دے سامنے نکاح کر لیا ہے. تینوں کی پتا ہے ایک خبر تیرے بڈھے باپ نو ملے, تیرے بڈھے باپ دا جنازہ اٹھ جائے, تیری بڈھی ماں نو ایک خبر مل جائے کہ میری بیٹی نے عدالت میں جا کے نکاح کر لیا ہے, تیری ماں دا جنازہ نکل جائے, بھائی دا جنازہ نکل جائے, اور میں پوانگے توہل کہاں گا شیخو پوٹیا باسیا, میرے نبی دا فرمان سچ
نہیں ہو سکتا. نبی پاک نے فرمایا کسی عورت کا ولی تو بغیر نکاح ہو سکتا, ولی تو بغیر عورت کا نکاح ہو سکتا. اوے حیا ہے بے غیرتی نو اسلام نے بند کیتا ہے, لیکن اسلام کے نام سے پاکستان بنیا ہے. تیرے ملک دی عدالت کیسی ہے, تیرے ملک دے جج انہاں دی غیرت کا جنازہ نکل گیا ہے. اور یہ جوڑا تیری عدالت کے اندر جائے, تیرے ملک دے جج انہاں دا ماں باپ دی اجازت تو بغیر نکاح کر دیتا ہے. میں تے پھر کہا کرنا اگر جج دی بھیجی رب نہ کرے اسی تے ہاں کافر دی بھیجی نال بھی اے لمحہ نہ بنے, دشمن دی بھیجی تے بھی اللہ وقت نہ لے آئے. لیکن لوگوں اور کچھ سوچو تے صحیح, اسلام دا کیوں مذاق اڑاندے ہو, دین دا کیوں مذاق اڑاندے ہو. اگر جج دی بھیجی کرو نکل جائے ان دا نکاح کوئی باپ تو بغیر پڑھا دے, جج برداشت نہیں کرتا. اور دنیا دے مولویوں دنیا دی دولت دی خاطر 2-4 ہزار روپے دی خاطر تسا دوسریاں دیا بیٹیاں دا بغیر محرم دے اور بغیر محرم دے بغیر ولی دے تسا نکاح کیتا ہے. اگر تیری بیٹی دا تیری اجازت تو بغیر کوئی نکاح کرے تو پسند نہیں کرتا, مولوی نکاح نہ کرتا, ہاں تیرے ملک دے جج کسے جوڑے دا نکاح نہ کر دے. اج تیرے ملک دے اندر نوجوان نو جرت پیدا نہ ہوندی کہ وہ کسے دی بیٹی نو کرو کڈ کے تے باہر لے جا کے نکاح کردا. تیری عدالت نے جرت دیتی ہے اور درباری ملا نے ایک جرت دیتی ہے کہ نوجوان لوگاں دیاں بیٹیاں کٹ کے لے جا رہے ہیں. خدا دی قسم تے گجرانوالہ دے اندر میری مسجد دے بالکل قریب ایک عورت ایک ایسی خوبصورت بیٹی دی ماں ہے, اس دا خاوند بھی بڑا خوبصورت 5 وقت دا نمازی باشرہ داڑھی ہے, لیکن موبائل تے نیٹ ورک دے کسے غیر مرد دے نال نوجوان دے نال اس دا تعلق قائم ہو گیا. وقت گزرتا رہا, وقت گزرتا رہا, ایک وقت آیا انہیں اپنی معصوم بچی دی پرواہ نہ کی تھی, اپنی بڈھی ماں کی پرواہ نہ کی تھی. حالانکہ میں جاننا اس دی ماں نے انہوں نے کس انداز نال پرورش کی تھی. چھوٹے چھوٹے تے خامد گھر چھڑ کے چلا گیا, ماں محنت مزدوریاں کر کے انہاں بچے بچیاں نو پالیا. اے نوجوان شادی شدہ عورت اس نوجوان دے گھر پہنچ جاتی ہے, عدالت کے اندر انہاں نکاح کر لیا. اس بچی دے والدہ اس دے مامیاں نے مقدمہ کیتا گجرانوالہ دی عدالت کے اندر. او نوجوان اس لڑکی نو لے کے آیا, جج دے سامنے بٹھایا ہے. اور لوگوں میری ماں میری بہنوں ذرا تصور دے کرنا, بڈھی ماں اپنی بیٹی دیاں اکھاں وچ اکھاں پھا کے اور اپنی اکھاں وچوں موٹے موٹے آنسو گرا رہی ہے, رو رہی ہے. بیٹی ذرا میرے والے دفعہ تک دے لے, اس جج کے سامنے ایک دفعہ کہہ دے کہ میں اس جوان نال نہیں جانا, میں اپنی ماں نال جانا ہے. بیٹی منہ بھر کے کی کیا ہے, ادھر جوان بھائی بھی کھڑے نے, ادھر جوان ماموں بھی کھڑے نے, لیکن بیٹی منہ بھر کے کہتی ہے میں ماں تیرے گھر نہیں جاواں گی, میں جاواں گی اس نوجوان دے نال جاواں گی. اور ایمان نال سوچ ماں تے سمجھتی ہے زمین پھٹ جائے تے میں غرق ہو جاواں. اج ماں دی عزت نو اس بدماش دے قدماں تے بولیا, بھائی دی عزت نو اس عیاش جوان دے قدماں
ولی تو بغیر تو نکاح کر بھی لے گا، تیرا نکاح نہیں ہوئے گا، بلکہ ساری زندگی تو زنا کرتا رہے گا۔ زنا کر کے جننے بچے پیدا ہوں گے حلال دے نہیں ہوں گے۔ اس واسطے نکاح وہ نکاح ہے جیڑا ولی کرے، ولی کی اجازت نہ ہوئے۔ ایک قدم اس وقت اٹھتا ہے جدو غیرت نکل جائے، جدو حیا نکل جائے۔ غیرت ہے کہ سب کچھ ہے، غیرت نہیں کہ پھر بندے کی عزت برباد ہو جائے گی۔ میرے آقا نے کل فرمایا الحیاء من الایمان، لوگو حیا ایمان دا حصہ ہے۔ اللہ مینوں تانوں سب نو حیا پیدا کرن دی توفیق فرمائے۔ اللہ میریاں بیٹیاں بہناں نو بھی حیا نال اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ درخواست کی ہے رمضان کا مہینہ ہے، دعا فرماؤ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ یا میرے اللہ جتنے سارے مسلمان مواحد فوت ہو گئے ہیں، اللہ سب دی مغفرت فرما، اللہ سب دی